پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی فوج سن جون 1984 کو امرتسر دے مقام دے اتے سکھاں دی عظیم عبادت گاہ گولڈن ٹیمپل دے اتے حملہ کر کے اس کو ملیا میٹ کیتا۔ یہ حملہ باقاعدہ طور دے اتے حکومتی سرپرستی دے وچ کیتا گیا سا، جس دے اندر ہزاراں سکھاں دا قتل عام کیتا گیا۔ سکھ ہر سال اس واقعے دی برسی اس عقیدت اور احترام دے نال مناندے ہیں کہ مارے گئے ہزاراں سکھاں دے اتکرڑے مشن کو ضرور پایا تکمیل تک پہنچایا جاسی۔ اس حوالے تھی گولڈن ٹیمپل دے مقام دے اتے ایک تقریب ہو رہی ہے اور اس وچ خالستان زندہ باد دے نعرے لائے جا رہے ہیں۔ اس کے علاوہ سکھاں سن خالستان دے واسطے جدوجہد جاری رکھنے دے واسطے تجدید عہد کیتا ہے۔ جون 1984 کو گولڈن ٹیمپل دے اتے حملہ اور اس کو مسمار کرنا بھارتی جمہوریت دے متھے دے اتے ایک بدنما داغ ہے، جس کو سکھ برادری کسی بھی صورت وچ بھلا نہیں سکتی۔ بھارتی فوج سن امرتسر آپریشن بلو سٹار دے موقع دے اتے سکھاں دے مقدس عبادت گاہ کو مسمار کرنے دے نال سکھاں دے مذہبی مقام گولڈن ٹیمپل دی بے حرمتی اور توہین کیتی جڑی سکھاں دے واسطے ناقابل فراموش ہے۔ اس آپریشن دے دوران 3 دے 5000 تک سکھ مارے گئے سے۔ اس کے علاوہ انتہا پسند ہندوؤں سن 3000 تھے زیادہ سکھاں دا قتل عام بھی کیتا سا۔ آپریشن بلو سٹار دے دوران سکھاں دی تحریک خالستان دے عظیم رہنما سنت جرنیل سنگھ بھنڈراوالا بھی ماریا گیا سا۔ سکھ اپنے عظیم رہنما دے مشن کو پایا تکمیل تک پہنچانے دے واسطے پرعزم ہیں۔ سکھ برادری اس وقت تک آرام دے نال کسی بھی صورت وچ نہیں آج سکدے جد تک وہ اپنا کنی وطن خالستان حاصل نہیں کر کیندے۔ یہ دراصل ہندوؤں دی بالادستی دے خلاف ایک جنگ سی۔ اسی طرح کشمیری بھی سکھاں دے درد کو اچھی طرح محسوس کرتے ہیں اور کشمیری بھی 1941 تھی اپنے حق دے واسطے برسر پیکار ہیں، لہذا عالمی برادری کو سکھاں اور کشمیریاں دے خلاف بھارتی قتل عام کو روکنے دے واسطے اپنا کردار ادا کرنا ہو سی۔